الحمدللہ وکفى وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی سیدنا محمد سیدنا محمد المصطفى وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پڑھیے ساری حضرات الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین۔ انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، اللہ رب العالمین دی توفیق دے نال امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دا کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال سفر ہجرت دا ذکر خیر گزشتہ کئی جمعۃ المبارک تو اسی کر رہے ہیں۔ اللہ رب العالمین یاری غار دی یاری دا صدقہ ساڑھے دامن وچ بھی اللہ تعالیٰ عشق و محبت خیرات عطا فرمائے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جس طرح یاران سرکار نال وفا کی تھی اللہ تعالیٰ وفا والی زندگی نصیب فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دے اندر 13 سال ٹھہرنے تو بعد کریم آقا صلی اللہ علیہ وسلم نے سفر ہجرت فرمایا، اور بقیہ 63 سال تک سرکاری کائنات دی زندگی مبارک مدینہ المنورہ دے اندر ظاہری بھی گزری، اور اج تک میرے نبی گنبد خضرا وچ اپنی حیاتی زندگی دے نال تشریف فرما نے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او صحابی نے جنہ دی صحابیت قرآن مجید تو ثابت ہے۔ سرکاری کائنات صلی اللہ علیہ وسلم نے جنہوں آخری خطبہ ارشاد فرمایا حج دا، تو اگے خطبہ سنن والے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے 1.25 لاکھ صحابہ کرام تشریف فرما سن، اور اہل سنت و جماعت دا عقیدہ ہے کہ سرکار دے تمام صحابہ جڑے نے وہ شانہ والے نے، عظمت والے نے، اور جنتی صحابہ نے، لیکن تمام صحابہ وچوں یار غار امیر المومنین دی صحابیت جڑی ہے وہ قرآن دی نص تو ثابت ہے۔ جب دونوں میں سے دوسرا یہ کہہ رہا تھا غار میں
ثانی یسنین اذ ہما فی الغار، جب دونوں میں سے دوسرا یہ کہہ رہا تھا غار میں، اذ یقول لصاحبہ، اے میرے صاحب غم نہ کھا، لا تحزن غم نہ کھا، ان اللہ معانا غم نہ کھا اللہ ساڈے نال ہے۔ بولیے اللہ ساڈے، غم کرن دی ضرورت کوئی نہیں، حزن دی ضرورت کوئی نہیں، کیونکہ اللہ وحدہ سبحانہ دی ذات ساڈے نال ہے۔ اس قرآن کریم دی آیت تو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی صحابیت ثابت ہوندی۔ سب صحابہ کرام عظمت والے نہیں، لیکن سجن صحابی کہہ کے رحمتی کائنات نے پکارے ہے، وہ امیر المومنین خلیفۃ المسلمین عائشہ دا باپ نبی پاک دے سسر ابو بکر صدیق دی ذات والا صفات ہے۔ ہجرت والی رات حضرت ابو بکر صدیق اپنی گود دے اندر سرکاری کائنات صلی اللہ علیہ وسلم نو لٹا کے محبت دا اظہار فرمایا۔ جس ویلے غار تو نگاہ ماری نا، بیٹھیاں بیٹھیاں غار دے دروازے وال، اس وقت کافراں مشرکاں انہاں دی قدم نظر آئی۔ ابو بکر بولے، کہن لگے آقا جانی لگدا دشمن ساڑی غار تک پہنچ آئے۔ سیرت نگارہ لکھے ہے کہ غار ثور دے اندر ابو بکر سرکاری کائنات دا جمال تک رہے سن، ادھر او جڑے 70 بندی تلواراں لے کے سرکاری کائنات دے گھر دا محاصرہ کر کے تلواراں پکڑ کے سرکاری کائنات نو معاذ اللہ ختم کرن دا ارادہ لے کے آئے سن۔ انہاں جا کے ویکھیا سرکار دے بستر تے نبی نظر نہیں آیا، علی نظر آیا۔ بولو کون نظر آیا ہے؟ حضرت مولا علی نظر آئے، اور مولا علی حیدر کرار نو پوچھن لگے، علی اسی تے نبی سمجھ کے آئے، اگے علی نظر آیا ہے، محمد کتھے چلے گئے معاذ اللہ؟ تو سیدنا علی المرتضی شیر خدا آپ بڑی ہمت و استقلال دلیری دے نال آپ نے جواب ہونا دی ارشاد فرمائے، چونکہ مخالف مولا علی دے ہے ہی نہیں سن۔ انہوں نے باہر نکلے، تلاش سرکاری کائنات دی شروع کی تھی۔ اپنے دور دے اندر جو بھی سراغ لگان واسطے چیزاں چاہیے سن، کھوجی انہاں مہیا کیتا کہ بھی کھوج لگاؤ اس دا کھورا کدھر جاندا ہے۔ نبی پاک دے حجرے چوں کھورا نکلیا، سرکاری کائنات دی قدم مبارک دے نشان یاری غار دے دروازے تے پہنچے۔ یاری غار دے گھر چوں کھورا نکلیا، دو بندیاں دا۔ کھوجی کہندے کہ میں اس گھر وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نال نبی دا یار، دو بندے ہو گئے نے، پچھو ایک بندہ آیا، اگے دو بندے ہو گئے۔ اچانک سفر کردیاں ایک دا کھورا ختم ہو جاندہ ہے۔ کھوجی کہندہ سمجھ نہیں آندی، ایک بندے نو مٹی کھا گئی ہے، آسمان دی طرف اٹھ گیا ہے، بندہ گیا کیڑے پاسی ہے؟ ابو جال بولیا، کہن لگا تینوں پتہ ہونا چاہیے یہ جڑا ابو بکر ہے نا محمد دا بڑا شدائی ہے، یہ سونے دا بڑا پروانہ ہے۔ کھوجیا تو ایک بندے دا کھورا لے کے چل، میرا وجدان ہی کہندا میری عقل شعور ہی کہندا ہے کہ بندے دو ہی سن تے جتھے کھورا ایک بندے دا ہویا نا، لگدا ہے انجے عاشق نے اپنے آقا نو اپنے کندھیاں تے اٹھا دیا ہوئے گا۔ لوگو یہ تے کفر بھی مندا ہے نا کہ محمد دا جیڑا دیوانہ بنیا او جان قربان کرن واسطے بنیا ہے، کندھیاں تے اٹھا لیا ہوئے گا۔ دو بندیاں دا کھورا ایک ہو گیا، وہ ایک ہی لے کے اگے چل۔ کھوجی انہوں نے لے کے سدھا اس غار دے دروازے تے آیا جس نو غار ثور کیا جاندہ ہے، جتھے سرکار اندر سن، اور ابو بکر سرکار دے جلوے تک رہے ہیں۔ اچانک نگاہ ماری، اتھے قرآن دی آیت آئی سی، ثانی یسنین اذ ہما فی الغار، جب دونوں میں سے دوسرا یہ کہہ رہا تھا غار میں،
اور اگو سرکار نے فرمایا آقا نے عرض کی تھی آقا دشمن آ گئے، فرمایا اذ یقول لصاحبہ غم نہ کھا ان اللہ معنا، ابو بکر اللہ ساڈے نال ہے، بولو اللہ ساڈے نال ہے۔ اللہ تعالیٰ تو لو جی روایات بھی چاہتا ہے، سیرت نگارہ لکھیا کہ اجی کھوجی انہوں نے لے کے غار دے دروازے تے نہیں سی پہنچیا، اللہ پاک نے کبوتری نو حکم کیتا چل بھی چل غار دے دروازے، مکڑی نو آرڈر کیتا اس تو پہلے جا کے غار دا گیٹ بن جا، غار دا دروازے دے اگے مکڑی نے جالا تن دیتا، اور جالا بھی انج لگے جی پتہ نہیں کتنا پرانا ہے۔ چودھری کوٹھی بنا کے گیٹ لگاندا ہے، امیر آدمی اپنے بنگلے دا بڑا آلہ گیٹ لگاندا ہے، ایمان نہ دس او گیٹ ٹوٹ جاندے نے، 70 بندے کھوجی لے کے مکے دے سردار اپنے آپ کو سمجھن والے رحمت کائنات دی غار اگے آئے، سونا پھر بھی نظر نہیں آیا، اللہ پاک نے مکڑی دے کول جالا دا ایسا گیٹ بنوا دیتا، ابو جال دی عقل دنگ رہ گئی، کھوجی آ کے اندر گئے، ابو جال آ کے جی اندر جاندے جالا ٹوٹ جاندہ، کبوتری انڈیاں تو اٹھ جاندی، ایک کبوتری بھی بیٹھی ہے انڈیاں تے، جالا بھی بالکل لگ گیا، انج لگدا جی صدیاں پرانا ہے۔ اللہ فرماندا سی کافراں دی عقل تے پردہ پا چھڑیا، بولو کافراں دی عقلاں تے پردہ پا چھڑیا، ایسا یار نظر نہیں آن دیتا، یار تے اونوں نظر آوندا جدی اکھ ابو بکر والی ہوے گی، جدی اکھ عمر والی، عثمان والی، علی والی ہوے، انہاں نوں سوڑا محمد نظر آوندا ہے، تے جڑے دشمن بن کے آ جان انہاں نوں سوڑا محمد کدی نظر نہیں آوندا۔ مکڑی دے جالا تلے ہیں، کبوتری بیٹھی ہے، اللہ پاک تانوں مدینہ منورہ لے جائے۔ سیرت نگارہ لکھیا کہ اس کبوتری دی نسل وچوں اج بھی کبوتر مدینہ منورہ نظر آن گے۔ دیکھو کیسی اللہ پاک نے کیسا دوام عطا کیتا ہے، جیڑی کبوتری سرکار کائنات دی حفاظت واسطے اس جالے دی اندر بیٹھ کے جنہیں اپنا گھونسلہ بڑھا کے انڈے دیتے سن، اللہ پاک نے دی نسل ختم نہیں ہون دیتی، دی نسل ختم نہیں ہون دیتی۔ اندازہ لگاؤ مسجد مراج النبی وچ آنے والیو، جڑی کبوتری سرکار دی حفاظت واسطے جالے چ بہ کے انڈے دے دی، اللہ فرماندا جا تیری نسل زندہ باد رہے گی، تیری نسل ختم نہیں ہوے گی۔ تے جی پرندے سرکار نال محبت کر کے حفاظت دی ایک باری ڈیوٹی دے لن، نسل ختم نہ ہوے تے جڑا ہوے خون مصطفیٰ، لحموں کا لحمی، جسموں کا جسمی، او نسل تے کس طرح پریشانی تے مصیبت آ سکتی ہے، آئیاں لیکن ختم نہیں ہوے گی۔ نبی پاک دا خاندان جب تک اس کائنات وچ موجود ہے، کائنات تے کدی بھی عذاب نہیں آ سکتا۔ اللہ فرماندا محبوبہ ما کان اللہ لیعذبہم وانت فیہم، عذاب تے مستحق تے بڑے نے، گناہ کر کر کے اے پبلک، اے عوام میرے بندے مستحق نے گناہ دے، پر محبوبہ انہاں تے پتھراں دا میہ لا دیاں، جیسی انہاں دی عیب نے، جیسی انہاں دی کرتوتاں نے، محبوبہ پتھراں دا عذاب لوندا اس واسطے نہیں، وانت فیہم، انہاں وچ مینوں تیرا منہ پیا ماردا ہے، مینوں تیرا روزہ نظر آ رہا ہے۔ جب تک دربار مصطفیٰ موجود ہے عذاب نہیں آ سکتا، جب تک کائنات تے آل مصطفیٰ موجود ہے کدی عذاب نہیں آ سکتا۔ لوگوں اسی پھر بھی غافل ہیں، حضرت انسان ہی غافل ہے۔ ساڈے کول بہت بڑا ہتھیار ذکر مصطفیٰ، عشق مصطفیٰ دا پلیٹ فارم ہے ساڈے کول، لیکن اسی سستی دی چادر لے کے، غفلت دیاں چادر لے کے آرام کر رہی ہیں۔ 4 دیہاڑی زندگی دے گزار کے مٹی دا پتلا مٹی دی طرف ہی جائے گا، مدد تائنا اے زندگی بھی عشق رسول وچ گزرے، جنازہ بھی جائے تے آدھا حضرت فرماندے نے پوچھے کوئی جان والا کی لے کے جا رہی ہے، تو جواب آئے لاحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے، میرے پلے اور کوئی عمل نہیں، میرے کول کفن دے بندہ بھی جو اگر پوچھنا چاہتی ہو لے کے کی جا رہی ہوں، میں عشق مصطفیٰ دا داغ لے کے جا رہا ہوں، محبت مصطفیٰ سرکار دا پیار لے کے جا رہے ہیں۔ لو جی 3 دن تے 3 راتاں اس غار وچ رہنے والی سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال یار غار عامر بن فہیرہ او شخص ہے جڑا ابو بکر دا غلام،
आमर बिन फहीरा अबू बकर सिद्दीक घरों तुरन लग्या, इहदी ड्यूटी लगा के आए सन कि असां जितनी देर तक गार विच रहीए तो बकरियां गार दे दरवाजे तक लैके आनियां ने, सानू जितनी दुध की जरूरत हुई असी उतना दुध लै लिया करांगे। ये आमर बिन फहीरा बकरियां चरांदा चरांदा ये आ जाया करे ते सरकारे कायनात अबू बकर सिद्दीक नो फरमांदे, अबू बकर लगदा है तेरा गुलाम आ गया है, जा जा के बकरियां दे थड़ां विच दुध चो के लिया। ये गुलाम जेड़ा गार दे अंदर खुराक मुहैया करदा रहा सरकारी मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम नो। 3 दिन गुजार के आमर बिन फहीरा डाचियां लैके गार ते आ गया। इधर सरकार भी निकले ते नाल सरकार दा यार भी निकले। सवारी ते बैठन दा वेला आया, नबी पाक अगे बैठ के नाल नबी पाक दा यार अबू बकर उसे सवारी ते ही नाल बैठ गया से। अच्छा ईमान ना दसो, हुण तुसीं समझदार बंदे बैठे हो, ऊंटनी ते बंदे बैठना होवे, अगे सरकार बैठे ने, पिछे यारे गार बैठे, दूजी ऊंटनी नहीं दिती, अगे सरकार बैठे पिछे यारे गार बैठे। मलंगो जरा भावें अखा बंद कर लो भावें अखा खोल लो, खलीफतुहु बिला फसल, खिलाफत बिला फसल का मसला तो उत्थे ही हल हो गया सी। अव्वल नबी सानी सिद्दीक, अगे नबी पिछे सिद्दीक। ते जदों सवारी टुरदी है ना, कदी कदी मेरे आका दी मोहरे नबूवत अबू बकर दे सीने नाल लग जाती सी। जिथे सरकारी कायनात दी मोहरे नबूवत लगी सी ना, अबू बकर नाल बैठा है। इनू जिगरी यार कहंदे ने। तुसी ते जिगरी यार हो ना, ईद पढ़ के जिदियां पसलियां इधर दियां इधर कर दित्तियां, इधर दियां ऐसी जफ्फी पाई है, ऐसा मुआनका कीता है। बंदा कमजोर कहता मेहरबानी एक बारी तू जफ्फी पा ली है, दूजी बारी तू मेरे गले ना ला के मैनू कुट्टी, तेरी मेहरबानी, किते पसलियां ना टुट जान, माड़ा बंदा। असी इस किस्म दे यार हाँ। फिर जफ्फियां पा के मुसाफे मुहानके करके ना हाथ दी हड्डियां का फकर ना जरा पसलियां का, ते नाले जुबान तो गल्लां करनियां जिहदे विच मावां भैणां दी तौहीन अमेज कलिमात आ जान। यारी गार दी दोस्ती भी बड़ी पकीज़ा दोस्ती सी, नाले सरकार दी दीद पिया करदा है ते नाले सरकारी कायनात दे नाल सफर पिया करदा है। और अब्दुल्ला बिन अरकीत ये भी गुलाम नाले, आमर बिन फहीरा ये भी गुलाम नाले, अबू बकर सिद्दीक भी नाल ले। रवायात में आउंदा कल्ली डाची नहीं टुरी, नाल अबू बकर दे गुलाम भी नाल न टुर पे। सरकार ने फरमाया जिहड़ा दुध पिलाण वास्ते आउंदा रहा है असीं उहनूं तनहा छोड़ के नहीं जावांगे, अबू बकर नाल इहनूं भी लै चलीए। जिथे अबू बकर होवेगा उत्थे तेरा नाल गुलाम भी होवेगा। ते अबू बकर ने अर्ज कीती आका ये गुलाम मेरा नहीं, मैं भी तुहाडा, मेरा गुलाम भी तुहाडा है, ये माल भी तुहाडा है। सफर चलदा पिया है, सफर करदे पे ने रहमती कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम। लो जी एवें नहीं मेरी सरकार ने फरमाया जिन्ने मेरे दादे खलील दा सीना वेखना ना, वो मेरे यार अबू बकर दा सीना वेख ले। ये मेरे आका दा फरमान जी, जिन्हें मेरे दादे खलील दा सीना वेखना मेरे यार अबू बकर सिद्दीक दा सीना वेख ले। ते उमर ने आख्या काश मैं अबू बकर दे सीने दा एक वाल होंदा। पता नहीं तुसी मेरी समझ रहे हो गल कि नहीं। नबी पाक कहंदे ने जिन्हें मेरे दादे खलील दा सीना वेखना है मेरे यार दा सीना वेख ले। ते उमर पे कहंदे ने काश मैं अबू बकर दे सीने दा एक वाल होंदा। कहंदे भी क्यों ना, हिजरत वाली रात तो तसव्वुर अखां के लैके आना, जो सवारी टुरदी है कंड मुस्तफा दी है, सीना अबू बकर दा है, सीने नाल सीना मस हुंदा, फैज मिलदा पिया और गल्लां दोवें यार करदे जा रहे ने। और इधर अब्दुल्ला जेड़ा ना ये सौदागर सी मक्के दियां मंडियां दा। अबू बकर बोले कहन लगे भी सानू उस रस्ते थानी लैके चल जेड़ा रस्ता मदीनातुल मुनव्वरा जाए और आम शारे ना होवे, आम शारे ना होवे, सानू लोग रस्ते च मिलने जुलने वाले ना मिलन, ऐसे रस्ते थानी लैके सानू चल जुदा गाना रस्ता होवे। लो जी मदीना मुनव्वरा अल्लाह तुहानू वेखना नसीब फरमाए। मैं पुराना रोड भी वेखिया है, मक्के तो लैके मदीने की तरफ जेड़ा जांदा है पुराना रोड वो भी तकिया। जिस रोड ते जंगे बदर वाकिया होया है, मैदानी बदर है, उन्हें पुराना रोड किया जाता है। और नया रोड भी तकिया है। अल्लाह सब आशिकां नूं जगह वेखड़ियां नसीब फरमाए। काफिला चलता आ रहा है,
یار دی یاری ویکھو سرکار دی نال نبھدی جا رہی ہے. سفر کر دیا ادھر کافراں نے اعلان کیتا جڑا محمد نو ختم کرے گا نا 100 اونٹ دا انہوں انعام دتا جائے گا. 100 اونٹ دا انعام انہوں دتا جائے گا. روایات وچ آندا ہے بڑے بڑے آئے سرکاری کائنات کو ختم کرنے واسطے، لیکن میرا نبی کسی دی تلوار دے تھلے نہیں آیا. واللہ یعصمک من الناس، اللہ محافظ مدینے والے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم. سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں، فرماندے بڑے بڑے سانو رستے چ ملنے والے ملے. ایک ایسا بندہ آیا جن نے ابو بکر نو پہچان کے کیا ابو بکر اے تیرے اگے سونے دے چہرے والا بندہ کون ہے؟ تو یاری غار نے آکھیا جے میں آکھاں اے محمد نے، بولو کون نے؟ صلی اللہ. تے پھر دشمن تے اگے تلواراں لے کے پیچھے چڑھے تے اے تے پھر ساڈے رستے چ مل گئے. نال کون ہے؟ تے سواری تو تھلے تے میں تاریخ وچ پڑھیا کدی ابو بکر 10-12 قدم ادھر کدی اگے کدی پیچھے. تے سرکار مسکرا کے فرماندے سن ابو بکر اگے پیچھے سجے کھبی ہو کے ٹرنا ہے. آقا جانی ٹرا کیوں نہ تہاڈا فکر ہے. تے نبی پاک فرماندے سن ابو بکر تینوں اپنی جان دا فکر نہیں؟ تے ابو بکر دا جملہ تہاڈی ٹھنڈے ماحول نو ایک باری گرم کر دے گا. ابو بکر بولے کہن لگے آقا میرے ورگے تے ابو بکر ہزاراں تے لکھاں لب جان گے، تیرے ورگا تے رب نے کائنات وچ بنایا ہی کوئی نہیں ہے. تیرے ورگا تے رب نے بنایا ہی کوئی نہیں. تے میری نبی نے مسکرا کے سینے نہ لگا کے فرمایا سی ابو بکر جے میرے ورگا کوئی نہیں نا جا پھر میرے یار ورگا بھی کائنات وچ کوئی نظر نہیں آئے گا. چارے یار نبی دے عاشقی تے نہیں کوئی چارہ ورگا، دھرتی وی پیدا کیتا انہ جان نثارا آورگا. آزم شانی صدیقی کی پوچھینے ایکو یاری ہزارا آورگا. سبحان اللہ. ابو بکر جی ساڈے ورگا رب نے نہیں بنایا تے میرے یار ورگا بھی کوئی نہیں ہوئے گا. غلام تے آقا امتی تے نبی دو میں گلاں کر دے سفر کر دے. تیرے نال کون ہے؟ ابو بکر اندر جے میں آکھیا نا انہیں پوچھیا من ہاذا یہ تیرے نال کون ہے تے میں اگوں آکھا نا ہاذا محمد الرسول اللہ تے مقصد فوت ہو جاوے گا. سجے کبھی پیرے دین دا مقصد فوت ہو جانا ہے. تے جے میں آکھاں اے محمد نہیں میرے نال تے پھر جے آکھاں نبی نے تے جان جاندی ہے تے جے میں آکھاں نبی نہیں تے صداقت جاندی ہے. پھر میں جھوٹ وجدا ہے، غلط بیانی ہوندی ہے. یارے غار بھی سرکار کائنات دی مدنی یونیورسٹی دا طالب علم جنوں اللہ دے قرآن نے آکھیا بلذی جا ابی صدق و صدق بھی اولئک هم المتقون. جنہوں اللہ دے قرآن نے صدیقہ کیا جا بھی صدق و صدق بھی، اللہ دے پیارے قرآن نے صدیقی یاری گار نوا کیا صداقت بادشاہ نوا کیا. ثابت ہے ہوندہ کہ ساری کائنات چھوٹ بولے لیکن نبی دا یار کدی غلط بات نہیں کرتا. اے پوچھن والا سفر دے اندر اے پوچھتا ہے من ہاذا تیرے نال کون ہے؟ آپ نے جواب دیتا اے بندہ او وی ہاذا صراط مستقیم جڑا سانو سیدھا رستہ وکھان والا ہے. سانو سیدھا رستہ سیدھا رستے تے چلان والا ہے. یہ سانو سیدھے راہ وکھان والا ہے. یہدینی السبیل یہ سانو سیدھے رستے دی پینڈے پاؤن والا ہے. او سڑ کاروباری بندے انہاں آکھیا اچھا جی سیدھے رستے تے چلان والا نا لگدا ہے یہ مسافر راؤں کو راہ پہ گئے نہیں، یعنی سیدھے رستے مکے تو جڑا مدینے والا آ رہا ہے اس رستے تے آ نہیں رہے.
یہ لگتا ہے یہ کوئی انوکھا ان رستہ علیحدہ رستہ وہ روڈ جہاں گھٹ چلتا ہے اس رستے پینڈے پی گئے نے جنہوں کہتے راہوں کو راہ پی گئے یہ بھول گئے تو لگتا ہے کوئی راہی گیر مسافر انہوں نال بہ کے نہ رستہ دسن والا ہے۔ ابو بکر فرماندے نے تسی دنیا دا رستہ سمجھ لو، ابو بکر جنت دا رستہ سمجھ لے گا۔ سانو سیدھا رستے تے چلان والا تسی اے مکے دا رستہ سمجھ لو، مدینے دی طرف جان والا رستہ میں نبی پاک دا یار جنت دا رستہ سمجھ لواں گا۔ لو جی سفر کردیاں مدینہ والے آقا سرکار کائنات چلدیاں او بھی ویلا آ گیا۔ تاریخ والا لکھیا جی جڑا مدینہ پاک تو رستہ جا رہا سی اس دے مین روڈ دے چوک دے اندر ایک بی بی بیٹھی ہوئی ہے پانی دا کھڑا لے کے اچانک یاریگار بولے کہنے لگے آقا جانی مینوں پیاس بڑی طرف آ رہی ہے۔ سرکار کائنات نے فرمایا صدیق انہیں کوئی علاقہ آ جاندہ ہے جناب چشمہ آ جاندہ ہے انہیں اتھے کوئی کریا بستی آ جاندی ہے میں تینوں پانی ڈاچی رکا کے پلا دیاں گا۔ لیکن یاریگار نے ویکھیا چرستے دے اندر بی بی بیٹھی ہوئی ہے یہ بی بی دا کام کی سی بی بی جڑی مدینہ پاک جان والے راہی گیر مسافر ہوندے سن مکے تے مدینے دے مسافر انہاں نوں روک روک کے پانی پلاندی ہوندی سی۔ اے نبی پاک تے یاریگار آ گئے اچانک یاریگار دیا نظراں پہ گئیاں بی بی بیٹھی ہے او دے کول پانی دا مشکیلا بھی پیا تے نال پانی پیان واسطے پیالہ بھی ملے پیا ہے۔ یاریگار بولے کہنے لگے آقا جانی آؤ سامنے ویکھو نا بی بی دے کول پانی مہیا ہے۔ آقا کریم نے فرمایا ڈاچی بٹھا دا جنہوں ڈاچی بٹھائی یاریگار گئے جا کے آکر لگے مانگی سانو پانی پلا دیو۔ حضرت یاریگار دا چہرہ ویکھیا بی بی نے تے آکر لگی بڑے بڑے سونے رائی گیر ویکھے نے پر آج تک تواڈے ورگا مسافر نظر نہیں آیا۔ یاریگار نے انہیں گل کیتی نا سنی تے آکھیا اجے تے منو دیکھ رہی ہیں نا تے تھوڑی دیر بعد او لجپال جڑے آقا سواری تے بیٹھے نے نا بی بی جدوں انہاں نے ویکھے گی نا تے زندگی دے مزہ تے پھر آئے گا۔ اچانک جنہوں بی بی ابو بکر نو ویکھ دیئے پئی ابو بکر نو ویکھ دیئے پئی جنہ اکھیاں اور میرا دل بڑی تکیا اوے او اکھیاں تکی لئیاں تسی ملیو تے سونا ملیا ہونی آسان لگی پئیاں ہن مائی ٹکٹکی لگا کے ویکھی جا رہی ہے سرکار بھی بڑے پیار دے نال خرامہ انداز دے نال چل دیا مائی دے کول پہنچے تے جا کے آکھیا ماں میرا یار پانی پیا مانگ دے تسی اگو ویکھی جاندے ہو۔ اگے مائی یارے غار نو ویکھ دی سی ہن مدینے والی سرکار نو تکیا تے کہن دیئے وے مسافرو مصری حسن بڑا سونا ہے ایتھو دی لنگ دے نے مصری پر میں آج تک لات عزا ہو بلدی منو قسم آج تک میں تواڈے ورگا سونا نہیں تکیا۔ میں ایک شرط تے پانی پلاواں گیا نال میرا خیمہ اتھے چلو میرا دل کردہ میں بکریاں دے تھڑاں وچ دودھ چوواں پانی ملاواں وچ میں لسی جنوں کچی لسی کے اندر بڑھا کی گرمی دا موسم میں پلا دیاں چلو میری کلی دی اندر چلو ایمان نہ دسو ایتھے پیر کسے دا آجے نہ آکھے ذرا گھر پھیرا مار جو تے پیر آکھے گا لے ہوں میں آیا تھی میرے کول اتنا ٹائم ہی نہیں ہے۔ ارشد رضوی آکھے میرے کول تے اتنا ٹائم نہیں ہے۔ خطیب پاراں تے پہ جائے پیر پاراں تے پہ جائے پر نبی رحمت للعالمین سن مائی کی آندھی ہے میرے گھر چلو یار نے ویکھیا میری سرکار نے اشارہ کر دیتا ابو بکر چل جویں کہہ دیے سی اونجی کر لینے میرے نبی رحمت للعالمین سن
अगे अगे माई चल पई, नाल मेरी सरकार चल पे। चलदियां चलदियां रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम आप गुड़िया दे कानियां दी कुल्ली दे अंदर पहुंचे, प्याला पकड़िया ते कहन लगी सोहणिया मेरा दिल चाहता है कि मैं दूध चो के लेके आवा, पर मेरा शौहर जेड़ा जानवर लेके बाहर गया होए, थोड़ी देर इंतजार कर लो, तुसी आराम कर लो। आका जानी बैठिया बैठिया माई दी कुल्ली दे अंदर अचानक मेरी सरकार दी निगाह कोने वाल पै गई। देखिया कि कोने दे अंदर एक बुढ़िया जी जनाब बकरी बजी हुई है, नाजरा जिनका हाथ कमजोरी ओदे बदन ते छाई हुई है, इंज लगदा है जिवें बड़ी कमजोर ते बीमार लागर किस्म दी नहीम किस्म दी बकरी है। सरकारे कायनात ने फरमाया सिद्दीक के माई कह दी जानवर मेरा शौहर लेके चला गया, ए जेड़ा जानवर घर दे अंदर है। अबू बकर माई दे नेड़े होना, सफर साडा लंबा है ते असां सफर ज्यादा करना है, असीं ज्यादा वक्त नहीं देंगे, इजाजत तो दे दे। बीबी बोली कहन लगी कादी इजाजत? अके अम्मा इजाजत दी असीं बकरी दे थड़ा विच दुध चो लईए। ते अबू बकर माई बोली कहन लगी ए जेड़ी बकरी खारे बड़ी बीमार है, ये ते बैठ जाए ते उठ नहीं सकती, उठ जे ते बैठ नहीं सकती, ये थड़ा विच दुध है ही नहीं, जे चरने दे काबल नहीं है, ये ते कमजोर है। असीं कह दिया शाम नूं मर जाएगी, शाम नूं कहने आ सवेरे खत्म हो जाएगी, असीं ते पल पल दा इंतजार कर रहे हैं। लेकिन जनाब आका करीम मुस्कुरा के फरमान लगे अबू बकर कमली नहीं जानती साडे घर कौन आ गया है। अबू बकर इन्हों कहो इजाजत तू दे दे, दुध बकरी दे थड़ा चो असीं आपे लै लवांगे, बस इन्हों कहो तू इजाजत दे दे, इन्हों कहो तू सारे बोलो तू समझ आ रही है? बारिश ते आ रही है, छेती नमाज पढ़िए तो तुसी भी बारिश के नज़ारे कर लो, समझ लगी जे इजाजत दे असी बकरी दे थड़न। लो जी मेरे वालों माई ने हुण पला की आख्या दुध लैना तो पे लो, मैनू की इतराज है, ये तो बकरी बीमार है लागर कमजोर है। नबी पाक उठे, अबू बकर माई ने कहो भांडा ले आए, बोलो की ले आए? बर्तन ले आए, बर्तन आ गया। माई हुण बड़ियां हैरत अंगेज निगाहां नाल वेखदी है, इहदे थड़ां विच दुध ही कोई नहीं, बदन विच गोदा नहीं रह गया, कमजोर हड्डियां दी मुठ बीमारी छाई है बकरी ते। माई हुण हजरत हसरत निगाहां दे नाल हसरत भरियां निगाहां नाल वेखदी है। नबी पाक गए, प्याला यार ने पकड़िया है, मस्जिद मिराजुल नबी विच बैठण वाले उधरा वेखना, नबी पाक ने यदुल्ला वाला पूरा हाथ बकरी दी इंज कंड ते फेरना शुरू कर दिता। बकरी ने लत्तां चौड़ियां कर दित्तियां, लत्तां खोल दित्तियां, बकरी दे बदन दे उत्ते इंज सरकार दा हाथ फिरिया, बकरी ने लत्तां खोल दित्तियां। अबू बकर वेख रहा जरा इहदे थणा वल निगाह मार। अबू बकर बोले कहन लगे आका जानी थन दुध दे नाल भर गए नहीं। सरकारे कायनात बैठ गए, सरकार दे थन में पकड़िया अपने हाथ मुबारक दे नाल, सरकार बर्तन भर के दिता, फरमाया जा जा के उम्मे माबद नूं दे दे ते ऐलान कर सिद्दीक सारे घर वाले आंडिया गवांडियां नूं दुध पिलाना शुरू कर दे। लो जी उम्मे माबद कहदियां ने सारे घर दे बर्तन भर गए, पर दुध साडे घर विच अजे भी नुच रिहा सी, बकरी दे थड़ां विच दुध नुच रिहा सी, सारे भांडे भर गए। अबू बकर कहंदे ने असा दुध पीता, सरकारी कायनात ने नोश फरमाया, आंडियां गवांडियां ने पीता, एक घर विच बहार आ गई, बरकत आ गई, रौनक आ गई। लो जी हुण माई नाले कुंडियां खड़कांदी फिरे ते नाले आखो आखे लै लो पी लो, अज साडे घर लंगर मुकदा नहीं पिया। साडे घर वो आया है जिहड़ा मुस्करांदा ते बड़ा सोहना मुस्करांदा है, जिहदियां जुल्फां बड़ियां कालियां ते जिहदा चेहरा बड़ा हुसीन चेहरा है। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वाले हो, नाले दुध वंडी फिरदी है ते नाले कहदी है मिठी ओदी बोली, नाले भाई शकल दुरानी मिठी ओदी बोली, नाले शकली सारिया दुध तकसीम किया। सरकारी कायनात ने फरमाया, सरकार ने फरमाया माई इजाजत सानू दे, असी भी चलीए। हुण माई आंदी है दिल नहीं करता तुहानू टोरा वापस भेजा, कितनी रौनक लगी है, बहार लगी है घर विच, ना जाओ।
ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر مائی نو کو سفر دراڈا ہے کتے مدینے وال چکر لائے تے آ جائے ساڈے وال. لو جی نبی پاک اجازت لے کے نکلے. شاماں پئیاں ابو معبد آ گیا جانور لے کے انہیں آن کے گھر وچ خوشبو سنگی تے کہن لگا اج تک ایو جی خوشبو ساڈے گھر وچ کدی آئی. کون آیا سی؟ انہاں کہ او آئے سن ایک ہی تے کائنات وچ رب نے اپنا محبوب بنایا جدے وجود وچ بھی رب نے خوشبوواں پیدا فرمائیاں. جنہ راہماں تو لنگ جے انہاں راہماں تو بھی تھاماں تو بھی اللہ خوشبوواں راہماں معطر فرما دیندا سی. ابو معبد پیچھے گئے تے جا کے چوک وچ کھلو کے جدرو سرکار گئے سن اپنے نک دے نال سا کھچدے نے کہندے نے جدرو خوشبو دے ہلے ہوندے سن مینوں لگدا سی ادھر ہی مدینے والا گزر گیا ہے. آقا جانی ادھر گزر گئے نہیں سونا محبوب کل نالے خدم رسول جتوں لنگدا گیا رنگ لوندا گیا. سونا محبوب کل نالے خدم رسول جتوں لنگدا گیا رنگ. سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم دا سفر ای ہجرت مدینہ دو مرحلیاں وچ جڑا ہویا ادا سفر چل دیا اگے سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم نو جڑے جڑے بندے حضرات ملدے حضور مدینہ منورہ پہنچے انشاءاللہ او باتاں آئندہ جمعۃ المبارک وچ بالتفصیل کیتیاں جان گیاں. اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے. کھڑے ہو کے سنتا